یا اللہ عمر دے دے، عمر دے دے، عمر دے دے۔ فاروق اعظم سرکار نے کلمہ پڑھایا، مسلمان ہو گئے۔ کسی نے پوچھا نا عمر گیا تیرا سر لین واسطے دے کے آ گیا، تو نے کیا کیا؟ دلاں دے سودگی تینے اساں ایک یار دی خاطر، دلاں دے سودگی تینے، دلاں دے سودگی تینے